اب آپ کے سامنے بلا تاخیر خطاب فرماتے ہیں ہمارے آج کے معزز مہمان مقرر ذیشان خطیب نبیل واعظ خوش الحال حضرت مولانا حافظ محمد عارف شاکر، حضرت مولانا عثمان شاکر صاحب حافظہ اللہ تعالی۔ میں ان سے التماس کرتا ہوں، گزارش کرتا ہوں کہ وہ آئیں اور اپنے مخصوص انداز میں آپ کے سامنے خطاب عام فرمائیں۔ حضرت مولانا حافظ محمد عثمان شاکر صاحب۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شریک فی الملک ولم يكن له ولی من الذل وکبرہ تکبیرا۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ حضرات و حاضرین، بھئی بیس کٹ کر میرا پتر تھوڑی جی، ٹربل سیک تھوڑی جی کھول دے۔ ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی بزرگی برتری صرف اور صرف ایک اللہ واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق پروردگار لجپال غوث اعظم دستگیر مشکل کشا ہے۔ درود و سلام اس ہستی مقدس تے میرا مالک میرا اللہ
میری اور تہاڈی طرفوں ریت دے ذرات نالوں زیادہ، پانی دے قطرات نالوں زیادہ، درختاں دے پتیاں نالوں زیادہ، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب میرا مالک میرا اللہ میری اور تہاڈی طرفوں اپنے سوہنے نبی تے درود و سلام پہنچائے۔ صاحبوں، ساتھیوں، مسلمان بھائیوں، انتہائی قابل صد احترام عزت مآب میری ماؤں، بہنوں، بیٹیوں، اس مسجد دے اندر، اس مرکز دے اندر، اس ادارے دے اندر بڑے عرصے دا ایک میرا تعلق اور میریاں یاداں وابستہ نے۔ اس مرکز، اس مسجد علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ، اس ادارے دے مرید، مدیر، خطیب، انتہائی مشفق اور شفیق، قابل صد احترام حکیم سعید احمد حفظہ اللہ تعالی، میرا مالک انہاں دے کولوں زیادہ تو زیادہ عقیدہ ختم نبوت، اصحاب رسول و اہل بیت دی عظمت دا، تعظیم دا، توقیر دا، خدمت دا زیادہ تو زیادہ کم لوے۔ آمین ہی کہہ دیو یار۔ میرے بھائیوں، میں انشاءاللہ العزیز چند گزارشات کراں گا۔ مالک الملک دی توفیق، او دے فضل احسان نال علماء کرام دی کثیر تعداد اسٹیج تے جلوہ گر، جلوہ افروز ہے۔ میرا مالک ان تمام علماء کرام دے علم اندر، عمل اندر، معاملات دے اندر اللہ بہتریاں اور برکتاں فرمائے۔ مہمانان ذی وقار اور میرے انتہائی قابل صد احترام معزز سامعین حضرات، بس ٹھیک ہی ہے تقریباً، تسی نہ ٹینشن نہ لو، اللہ دے فضل نال کچھ نہیں ہوندا۔ اگے عمران بہت سونا کیتا جی، لیکن اگر یہ تھلے کرسی رکھی جائے نا تو مزید، ہاں جی کوئی بات نہیں ویر، یہی گل ہے کہ اگر تسی میری مان لو گے نا بحث دی بجائے، تہاڈی بحث بنتی ہے صرف کلے عمران خان اس ٹائم، لیکن وہ کہنا سب سے پہلے آپ نے گھبرانا نہیں۔ میرے بھائیوں، میرے پیارے بھائی حکیم سعید صاحب بڑے باذوق نے۔ میں انشاءاللہ العزیز جو بات عرض کراں گا، میں مالک الملک دی بارگاہ دے اندر عاجزی انکساری نال یہ دعا کراں گا کہ شاہا سانو ساریاں نو قرآن و حدیث دے عمل دی سن سنا کے توفیق دے دینا۔ جس طرح نبی دی نبوت دا انتخاب میرا رب کردا ہے، نبیاں دے چنن واسطے میرے رب دا انتخاب ہے، اور نبی چنیدہ نے
نبوت و رسالت لئی ان اللہ اصطفى آدم و نوحا و آل ابراہیم و آل عمران. جس طرح نبی دی نبوت دا انتخاب میرا رب آپ کردہ ہے، میرے پیغمبر دے یاراں دا انتخاب بھی رب نے آپ کیتا ہے. ہر نبی نو رب نے نبوت و رسالت دا تاج پہنایا. میرے پیغمبر دے نام دا انتخاب زمین تے نہیں عرشہ تے ہویا. خاندان دا انتخاب بھی میرے اللہ نے آسمانہ تو کیتا ہے. یاراں سجنا بیلیاں دا انتخاب میرے اللہ نے آپ کیتا ہے. اور میرے مالک نے یار بھی چنے، سنگی ساتھی دوست بھی دیتے تے کنے. توجہ میرے حال کی کہہ رہے میں کنے دیتے نے؟ پھر بولو ذرا. اللہ نے. مدثر اسلامک کیسٹ اینڈ سی ڈی سینٹر اور انہوں نے یمین و یسار. جزاک اللہ بھائی جان. اس تو بہتر ہو سکے تو ٹھیک ہے، ورنہ اتھی رہن دینا. ایدہ منہ ادھر نہیں کرنا، میرے حل کرنا ہے. حکیم صاحب نو عام اجازت تے پھر سکتے نے. میں انشاءاللہ قرآن پڑھنا چاہنا تے تواڈے تو ذوق امید تے شوق یہ رکھنا کہ تسی سنو گے انشاءاللہ. انشاءاللہ اللہ توفیق دے دے. سارے آمین کہہ دے. اور جڑے ٹیک لگا کے بیٹھے نے، میری گزارش ہے اے نوجوان کم از کم سلفی جڑے نا وہ تے میرے قریب آن. جڑے دوسرے نے بے شک دور رہن. اے جڑا سپیکر ہے دے اگو بھائی جان اٹھ کے ذرا تھوڑی جی کرسی ہنج کر لین، تھوڑی جی کرسی ادھر. جزاک اللہ جی، اللہ برکت دے. اللہ تینوں مینوں مکے مدینے لے جائے، تانوں سارے نوں پہلا لے جائے اللہ. میرے بھائیو، بزرگوں، عزیز دوستو، صحابہ پیغمبر دے جان نثار، پیغمبر دے فداکار، میرے پیغمبر دے در والے، میرے پیغمبر نال محبت کرنے والے. اور بعض لوگ اس پرفتن دور اندر تقسیم کر دینے کہ در والے اور گھر والے. میں اس بات دا اظہار بڑی محبت نال، بڑے پیار نال عرض کروں گا کہ میرے پیغمبر خود بھی شان والے. میرے پیغمبر جس شہر اندر پیدا ہوئے وہ شہر بھی. تھوڑا جہا ساتھ دے دو یار، تھوڑا جہا، تھوڑا جہا زیادہ. شان والے، شہر بھی شان والے. جتھے نبی دیاں تلیاں لگیاں وہ بھی شان والے، جتھے پیدا ہوئے وہ بھی. بس میں تھوڑا تھوڑا بول پو. انشاءاللہ میں زیادہ دیر تو تنگ نہیں کراں گا، کیونکہ میں چاہنا کہ تسی بڑے چیر بعد یار نہ ہون بار بار کر میرے سجنا. نہیں، مینوں پتہ ہے نا کی ہو رہا بار بار. اللہ تینوں جزا دے، اللہ بہتر کرے. ٹھیک ہے، لیکن چیکا شیکا پہ مک جان گے انشاءاللہ، کیونکہ اتھے مکی مدنی سرکار دے غلام بیٹھے نے. جتھے مکی مدنی سرکار دے غلام ہوندے نے اتھوں پیڑاں اپنے آپ ہی اٹھ جاندیاں نے. یہ میرا یقین بھی ہے، میرا ایمان بھی ہے، اور رب دا فضل ہے جو ہو کے رہندا الحمدللہ. اللہ تانوں مینوں توجہ میری طرف ذرا مینوں تواڈے ول، تواڈی میرے ول اللہ کرن دی توفیق دے دے. تو حضرات صحابہ در والے بھی شان والے، ذرا بول گھر والے بھی شان والے. آؤ چند گلاں قرآن دیا آیتاں پڑھا تے میں امید رکھاں گا کہ تسی قرآن سن کے سبحان اللہ ضرور کہو گے انشاءاللہ. عزیزان ایمان، آ میرے مسلمان ویران، رب دے نبی، جگ دے نبی، میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر تے رب دا قرآن آیا. پروردگار عالم اعلان فرمایا تے کی آکھیا، میرے پیغمبر دے صحابہ، میرے پیغمبر دے غلام، میرے پیغمبر دے فداکار، میرے پیغمبر دے جانثار جنہ تے بارے قرآن دی تلاوت کرا. اولا
کالذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ میرے اپیرا میرے پیغمبر تے صحابہ، میرے پیغمبر تے جانثار، میرے پیغمبر تے فداکار جنہ تے بارے رب دا قرآن اعلان کردہ اور قرآن دی تلاوت کرے یقین ایمان تازہ ہو جاندہ، اللہ تیاں رحمتاں برکتاں دا نزول ہو جاندہ۔ اور میں قرآن دی تلاوت کر کے تینوں اپنی طرف تھوڑی جی توجہ دلا دیواں، اللہ تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں، مولا تیرے قرآن دی آسانہ تو قربان جاواں۔ الفاظ قرآن دے التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنکر والحافظون لحدود اللہ۔ میرے اپیرا ایک قوم نے میرے پیغمبر تے صحابہ، میرے پیغمبر تے جماعت، میرے پیغمبر تے جانثار، میرے پیغمبر تے فداکار جنہ تے بارے رب دا قرآن آیا انما کان قول المؤمنین۔ میرے اپیرا ایک کون نے میرے پیغمبر دے صحابہ دا تذکرہ رب کر رہے ہیں انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا۔ میرے اپیرا میرے پیغمبر دے صحابہ جنہ تے بارے رب نے اعلان کیتا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔ میرے پیغمبر دے صحابہ جنہ تے بارے رب دا قرآن پروردگار عالم نے اعلان کیتا تے قرآن دی تلاوت اس طرح کر دیا۔ میرے پیغمبر دے غلاماں دے بارے رب دا اعلان میرے مالک آکھیا الزمہم کلمۃ التقوی وکانوا احق بہا واہلہا۔ میرے پیغمبر دے صحابہ جنہ دے بارے رب نے آکھیا میرے خالق و مالک نے آکھیا ولیکن اللہ حبب الیکم الایمان۔ میرے میرا قرآن رب دا پیغمبر دی صحابہ دا تذکرہ کردہ اور مسلمانوں میرا پیغمبر خود بھی شان والا، میرے پیغمبر دی صحابہ بڑی عظمت بڑی شان والے، میرے پیغمبر دی غلاماں دیاں عظمتاں، میرے پیغمبر دا اعلیٰ تو اعلیٰ اور ادنا تو ادنا صحابی رب دیاں جنتاں دا مہمان حضرت صدیق اکبر تو لے کے رضی اللہ تعالیٰ آخری صحابی تک یہ سارے تے سارے کون نے جنہ تے بارے رب دا قرآن بولے آؤ، اللہ دے قرآن دی تلاوت کرا ولیکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ میرے اپیرا قوم صحابہ جنہ تے بارے رب دا قرآن آیا وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا
آمنتم به فقد اهتدوا. اس گئے گزرے دور اندر میں بعد نو باز دے الزام لاتے ہیں ویکھیا پہلے اغیار دے بیگانے آتے بارے تبصرہ کیتا جاندہ بیگانے آتے بارے آکھیا جاندہ فلا نہیں مندہ دے فلا انکاری آج اپنے آتے زبانہ دراز ہو گئی اپنے آتے سوشل میڈیا تے انگلیاں چلا دیتیاں گئیاں اور لوگوں کنہ دے بارے آکھیا گیا جنہ دا منہج صحابہ والا جنہ دی دعوت صحابہ والی جنہ دی اذان صحابہ والی جنہ دی نماز صحابہ والی جنہ دا گفتار صحابہ والی جنہ دی اقامت صحابہ والی جنہ دی تہجد صحابہ والی جنہ دی نماز میرے پیغمبر دی صحابہ والی دی رب دا قرآن اعلان کر دے وَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا. ایک دفعہ سارے کہہ دو سبحان اللہ. جو میرا ذوق شوق ہے بندہ بڑا ہی ایکٹیو ہے بڑا ہی سوادی آدمی ہے آن والا یقین کرو میں صفت نہیں کر رہا میں حقیقت بیان کر رہا لیکن جو میرا ذوق شوق ہے نا حالی تک پورا نہیں ہو رہا. میرا ذوق ہے کہ میں قرآن پڑھا تو میرا رتی زور نہ لگے بالکل انج میں جویں پانی تے کشتی تیر دیئے انجی تیر دا چلا جاواں. یا اللہ میرے بھائی دے سینے اندر او گل پا جو میں چاہنا دلہ تے اختیار تیرا ہے. اللہ ہر ایک دا دل صحابہ دی محبت اندر لبریز کر دے اہل بیت دی محبت دی اندر پر دے مولا. بھئی تسی تینے ہی تھے میرے کول آ جاؤ اللہ توڑی آمد قبول فرمائے تھوڑا جاگے آ جاؤ اللہ تو جزائے خیر عطا فرمائے. ماشاءاللہ بڑی محبت نال میں قرآن دی تلاوت کراں اور بڑے پیار نال میں قرآن پڑھا. اللہ میں نو تینو ایمان دی توفیق دے جنہی کو وصل نہ آئے بس اونا جزاک اللہ اللہ برکت دے. ایک دفعہ سارے کہو سبحان اللہ سارے کہو یار. عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے غلام میرے پیغمبر دے فداکار میرے پیغمبر دے جانثار اور مسلمانوں انہاں دی عظمت کیسی عظمت دے او چل دے زمین دے اللہ آسمانہ تو قرآن اتار دینا. میں ویکھیا پیغمبر بدر اندر پیغمبر دے صحابہ بدر اندر تے میرا اللہ قرآن اتار دینا. توجہ کرنا قرآن دی تلاوت کراؤ. میرے پاک پیغمبر علیہ السلام گئے نے میرے پیغمبر دے صحابہ نال نے میں اپنے کولوں نہیں رب دے قرآن دی تلاوت کر کے اظہار کر دیا. سورہ الفتح دی تلاوت کریا کر تیرا ایمان تازہ ہو جائے گا. اور سورہ فتح دے اندر آخری آیت دے اندر میرے اللہ نے او دا تذکرہ کیتا جدے جیا دنیا تے آیا کوئی نہیں رب نے انج دا بنایا کوئی نہیں. اور مسلمانوں اتنے نبیاں چو آلاؤ رسولاں چو آلاؤ پیغمبراں چو آلاؤ جنہوں او دا چناؤ کیتا گیا او دا نام سارے نامہ چو آلاؤ جنہوں او دے حسب نسب تے خاندان داؤ انتخاب کیتا گیا او دا انتخاب ایسا کہ او دا خاندان او دا حسب نسب انہا سارے چو آلاؤ جنہوں نہ دکھیا شہرہ دے وچوں جس شہر اندروں دی ولادت با سعادت ہوئی یہ لوگوں او ولادت با سعادت میلاد والا شہر میرے پیغمبر دا آلاؤ وصال والا شہر میرے مصطفیٰ دا آلاؤ میرے پیغمبر دے صحابہ بھی آلاؤ میرے پیغمبر دی ازواج آلاؤ میرے پیغمبر دے گھر والے آلاؤ میرے پیغمبر دے اہل بیت آلاؤ میرے پیغمبر دے غلام آلاؤ. بلکہ اس طرح ٹھنڈ نہیں پیندی میرے پیغمبر دا اج دا امتی آلائے اج دا امتی آلاؤ. میرے اپیرا باتاں لکیاں نہ ہو جان رب دے قرآن دی تلاوت کراؤ. محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم میرے اپیرا ایک کون ہے دنیا دے اندر آیا کوئی نہ توجہ کرنا انہا لفظ عمل ایک کون آیا اج دنیا اندر دے ہویاں گلی
گلی رسنایا حکیم سعید صاحب انہاں بزرگاں نو کہہ دو یا دیوار نال ہو جان یا تھوڑا جے اگے آ جان رستہ نہیں روکنا انشاءاللہ میرے پیغمبر دا ایری آرڈر تے حکم ہے رستہ نہیں روکی دا رستے کے اندر بند نہیں لائی دے نہ اپنے ملک ریاست نہ ٹکرانا چاہیے تے نہ بند بننے چاہیے نے انہاں بھی غلط کیتا اگلے بھی غلط سلوک کیتا تمہاں نے غلط کیتا تے میرا منہج میرا مسلک میرا عقیدہ اور میرا پیغام امن والا میری محبت امن والی اور میری عقیدہ کس طرح اظہار کر لاؤ کہ جڑے جان والے جنہ جناب جلوس احتجاج لئی اپنے آپ نو باہر نکالے آؤ اپنے ملکی ریاست دے ادارے نال الجھاؤ ٹکراؤ جائز کوئی نہ ہو اس تو اگلے الفاظ کہ جڑا اونا کم کیتا رستے روک دینا خندقاں کھول دینا یہ دونوں طریقے غلط سن مولا میرے ملک دی حفاظت فرما دے میرے اللہ میں دعا کرنا واؤ کہ میرے ملک دیا قومی سلامتی دے آؤ تمام اداریاں دی حفاظت کر اللہ مدد بھی فرما لے تے میں قرآن دی تلاوت کر رہے آؤ محمد الرسول اللہ یہ کون آیا اج دنیا اندر تے ہویاں گلی گلی رسنائیاں ہن میں گلا کر دیاں تواڈے اوتے بھی کہ معاف کر دیاں نہیں نہیں معاف تے اللہ ہی کرنا ہے اللہ ہی کیونکہ معاملہ ہی ہوے نا یہ نا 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 غلط بات حدیث مصطفیٰ ہے وہ چھپا دیاں پھر لکا دینا وا تاں ہی تے سیاپے پے نے تاں ہی تے رول دے جا رہے ہیں تاں ہی تے مردے جا رہے ہیں تاں ہی تے پستیاں ڈگ دے جا رہے ہیں میرے پیغمبر فرمایا جدے سامنے میرا نام لے آ جائے وہ درود نہ پڑھے وہ کون ہے ہاں جی پھر ذرا بولو کی ہے آواز آ گئی ہے مینوں سب نے فیصلہ دے دیتا کون ہے کیونکہ بخیل دے بارے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ بخیل ہے جدے سامنے میرا نام لے آ جائے تے درود نہ پڑھے دوسرے الفاظ کی نہیں اور لعنتی ہے یا اللہ نہ سانو بخیل بنا نہ سانو لعنتی بنا اللہ سانو درود پڑھن والی زبان دے دے تے ساڈے بارے تبصرے تذکرے ہوندے نے انہاں تبصریاں تذکریاں نو مٹان لئی تہاڈا حق ہے ہر جگہ تے روزانہ پلان آگا پوری محبت نال درود پڑھو کدے تے جناب محمد ہاں ہاں ماشاءاللہ لو ہن تسی امید ہے کہ جاگ گئے ہو اللہ تانوں مزید جاگن دی توفیق دے دے شان والے ہیں صحابہ شان والے میں صدقے جاواں انہاں راواں تو جتھوں آیا میرا ویر میں انہاں راواں تو صدقے جاواں جتھوں آیا بلبل قرآن گزر کے حضرت شیخ محترم مولانا سردار عابد حفظہ اللہ تعالی اور مسلمانوں یہ میرے پیغمبر دا غلام ہے جدی عمر گزر گئی ہے قرآن سنا دے آؤ تے میں قرآن دی تلاوت کر رہا سا محمد الرسول اللہ نبیاں چو انوکھا نرالا یگانا اور مسلمانوں سارے نبیاں چو بیاراؤ سارے پیغمبرہ چو آلاؤ یہ کون آیا جڑا سب تو بعد اندر آیا ہے میرے مولا ادھے بارے آکھے آؤ کہ سونے آؤ تیری عظمت دے شانے رے کہ تو ساری کائنات دا نبی بن کے آیا سب دا نبی رسول پیغمبر بن کے آیا تیری امت دی عظمت دے شانے وے کہ انہاں دے بارے میں آکھے آؤ جس طرح تیرے بارے میں اعلان کیتا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا اور مسلمانوں رب دا قرآن آیا تے میرے مولا نے آکھے آؤ شہر رمضان الذی انزل فیہ القرآن ہدی للناس اگلے الفاظ تے غور کر لاؤ جیڑا اللہ نے سانو تھا تواب لی دیتی
جگہ تے سحر دیتا او دے بارے کی آکھیا میرے مولا نے میرے اللہ نے ان اول بیت وزع للناس جدو دی امت دیواری آئی ہے میرے رب آکھیا کنتم خیر امت اخرجت للناس شان والے ہیں صحابہ شان والے ہیں صحابہ شان والے ہیں صحابہ ان کی عظمت کو سلام ذرا محبت دا اظہار کرو میرے پیغمبر دے غلاماں دے غلاموں اللہ دا واسطہ جی ذرا محبت کر دے ہو تاکہ میرا سینہ ٹھر جائے کہ میں پیغمبر دے غلاماں دے اندر بیٹھا ہویا واؤ تے میرے پیغمبر دے صحابہ کون نے میرے آقا لے کے گئے نے 1000 دا لشکر مخالف سمت تے کھڑائے 1000 دا لشکر ود لو لشکر آیا انہاں کول تیر و تلوار سب کچھ موجود ہے انہاں کول دل بہلان لئی بڑا کچھ موجود ہے پر میرے پیغمبر دے صحابہ کون نے انہاں دے اندر 2 کلیاں ایک دی عمر 9 سال 10 سال دی ایک دی عمر 8 سال 7 سال دی تے میرے پیغمبر دے غلام گئے نے میرے پیغمبر نے جا کے سر سجدے اندر رکھے آؤ تے جدوں سر سجدے دے اندر رکھے آؤ آکھیا اللہم آخر وجہ کی میرا رب کہندا سونیا جے تو بدر اندر ہوئے گا معاذ بدر اندر تیرے نال ہوئے گا سونیا جے تیرے قدم بدر دے اندر ہونگے محافظے سے جگہ تے کھڑا ہوئے گا میرے سونیا جے تیرا جسم بدر اندر ہوئے گا تیرا بلال بھی اتھی ہوئے گا اللہ کس طرح لکھے ہے فرمایا والذین معاہو تیرے نال رہن والے صحابہ تیرے نال بدر اندر صحابہ احد اندر صحابہ خندق اندر صحابہ جناب خیبر دے اندر صحابہ میرے پیغمبر دے صحابہ نال نے یہ کون دس رہا ہے والذین بولے آج ذرا والذین جڑے علماء نے صرف وہی پڑھ دین والذین معہو یہ کون نے پیغمبر دے صحابہ نے والذین معہو ہر وقت نال وفا کیتی یہ بے وفائی نہیں بولے بے وفائی جنہ آقا نال لائیا یاریاں جنہ آقا نال لائیا یاریاں آمینہ دے لال چاہیاں سمہ باریاں ادھروں ٹور پو نال چل دے آؤ میرے پیغمبر نے آکھیا ابو بکر جنتی میرے پیغمبر نے آکھیا عمر جنتی میرے پیغمبر آکھیا عثمان بولو ذرا جنتی میرے پیغمبر دے قلب اطہر دے قرآن آیا آکھیا سونیا زمین تے تو آکھی جا عرصہ تو قرآن میں بنائی جانا رضی اللہ عنہم ورضو ان صحابہ سارے دے سارے لے بھی سمندری تک عوام آئی ہے جب کوئی بندہ کبھی جلسہ کامیاب نہیں ہویا تو پھر وہ دی مرضی ہے نا ماشاءاللہ حکیم صاحب ماشاءاللہ سمندری تک سمندری تو بھی اگے 440 گاف میں فیض پور تک ماشاءاللہ مولا اتنے کھرڑیاں والے تک بندے آئے نے اللہ سمندری تک آئے نے مولا جتھوں آئے نے ادھر ایک پنڈے میرا یار اتھوں آیا میں نازین چو پنڈ دا نکلے ہے اللہ تھوڑی سارے دی حاضری قبول فرما لے
ذرا اچھی کہہ دو آمین. جنہ جنہ آقا نال لائیاں یاریاں آمینہ دے لال چاہیاں ذمہ واریاں ذمہ واریاں ذمہ واریاں. چھوڑیا نہیں ساتھ جیڑے سنگ رل گئے چھوڑیا نہیں ساتھ جیڑے سنگ رل گئے چھوڑیا نہیں ساتھ جیڑے سنگ رل گئے. بلدے انگے آرے آتے بھامیں چل گئے بھامیں چل گئے. کیتیاں نہیں یار کولو انکاریاں آمینہ دے لال چاہیاں ذمہ واریاں. پہلے پہلے مننے آؤ پہلے پہلے مننے آؤ صدیق بن گئے غار تے مزار دے رفیق بن گئے. پہلے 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 مننے آؤ صدیق بن گئے غار تے مزار دے رفیق بن گئے. لجدار نے کیتیاں نے لجداریاں آمینہ دے لال چاہیاں ذمہ واریاں. ایتھے ہو جاؤ میں تہاڈی وجہ دکھی ہاں. ایتھے ہو جاؤ اللہ قبول فرمائے. لو بھائی سردار یہ ہوندے نا دوجے ویلی تو انہوں 5-6 نعرے وجے ہونے سن. اکا ستی قوم اللہ دے فضل نال جے ستی نہ ہوئے تے تسی انج دے ہوو. اللہ عظمت مصطفیٰ شان صحابہ حضرت مولانا عثمان شاکر صاحب نبی دے غلامہ دا نام وجہ تے زندہ باد مرے ہوئے جی میں گلوکوز دی بوتلاں لگن والیاں نے. جے خون دی کمی ہو جائے تے او نیگیٹو حاضر ہے اللہ دے فضل نال. قیمتی 3 خون ہے بہت اچھا خون اور قیمتی خون او نیگیٹو نایاب خون. اللہ سانو سارے انو اپنی رحمت نال اپنے غلامہ دے غلامہ دا غلام بنا. عزیزان ایمان آ میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا بڑی محبت بڑے پیار نال چند بات عرض کر دے آؤ. میں کہنا میرے پیغمبر تے در والے شان والے میرے پیغمبر تے سارے صحابہ عظمت تے شان والے سارے صحابہ میرے پیغمبر تے فداکار عظمتاں تے شاناں والے. میں اظہار کیتا اس گل تو شروع ہویا والذین میرے پیغمبر دے نال نال جے بدر دے میدان اندر ویکھے آؤ میرے پیغمبر آکھیا اللہم ان تہلک ہذہ الاصحاب لا تعبد فی الارض. اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام دے غلام میرے آقا دے فداکار صحابہ پیغمبر دیاں باتاں نال محبت کرنے والے اے پیغمبر دے صحابہ پر انہاں دی عظمت تو صدقے جاواں جو جناب گھر والے اور نال اعزاز صحابہ والا. سبحان اللہ میری نظراں پیاں تے کون ہے میرے پیغمبر دے اہل بیت دے طرح دے اہل بیت دے سکنا. الحمدللہ اسا انہاں نوں وی منیا کہ عظمت دے شان والے میرے پیغمبر دے اہل بیت دے نسب اسا انہاں دی عزت دے عظمت شان نوں منیا. الحمدللہ میرے پیغمبر دے اہل بیت دے ولادت اللہ دے فضل نال اسا انہاں نوں وی منیا. رب دا قرآن پڑھنا چاہنا تے رب دے قرآن دی تلاوت کرنا چاہنا. وَمَن يَقْنُتْ مِنكُمْ لِلَّهِ وَرَسُولِهِ اللہ دا قرآن مالک دیا باتا. وَمَن يَقْنُتْ مِنكُمْ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مرتين. پھر کہہ دو سبحان اللہ. اس گل تے غور تے کرو ایک کون نے پیغمبر دے اہل بیت میرے پیغمبر دے گھر والے انہاں لفظاں تے محبت نال غور کرو گے تے مزہ آئے گا. صحابہ بھی شان والے اہل بیت بھی عظمت تے شان والے مقام تے مرتبہ کی. ایک ہوندہ صرف گھر والے ایک ہوندہ کہ ایمانی بھی ہون کی ہون ایمان والے بھی ہون. ایک کون نے سبحان اللہ. اللہ سانو قرآن دی دولت نال مالا مال فرما دے. عزیزان ایمان
میرے مسلمان ویرا رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے رب دا قرآن آیا پروردگار عالم نے اعلان فرمایا میرے مالک نے اعلان کیتا تے کی آکھیا اللہ دے قرآن دی تلاوت کراؤ فَقُلْ تَعَالَوْا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ میرے اپنا قرآن دی تلاوت کر دیا انہاں لفظات تے میں پہنچے آؤ اور میرا دل تصورات دی دنیا دے اندر میرے پیغمبر تشریف فرمانے میرے آقا جانثار میرے پیغمبر تے جانثار اس بات دا اظہار کر دینے اور مسلمانوں میرے پاک پیغمبر علیہ السلام دی محبت دا دم بھرنے والوں عقیدہ ختم نبوت دا اظہار کرنے والوں میرے پاک پیغمبر علیہ السلام دیا نصر آؤ اس طرح اٹھ گئی آؤ آکھیا فاطمہ آ جاؤ میرے پیغمبر سیدہ فاطمہ نو بلایا میرے پیغمبر دے صحابہ چو صحابیات چو اہل بیت ولادت میرے اپیرا کون نے حضرت حسن و حسین اہل بیت نسب دے اندر حضرت علی نے بلکہ تھوڑا اعزاز کہ سیدہ فاطمہ دا شوہر علی حیدر کرار علی رب دا ولی علی شیر خدا علی میرے اپیرا بڑی محبت بڑے پیار نال کہ میرے پاک پیغمبر علیہ السلام دے قلب اطہر دے رب دا قرآن آیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت میرے اپیرا اہل بیت کون نے میرے پیغمبر دے او گھر والے جنہ دے رب نے اس طرح انعام کیتا میرے اپیرا گھر والے بھی بنایا صحابیت دا شرف بھی عطا کیتا میرے اپیرا حضرت علی حیدر کرار ایک پاسے اہل بیت اور دوسری اس طرف صحابیت دا شرف میرے اللہ نے عطا کیتا اور مسلمانوں ایک طرف میرے مالک دیا رحمتہ حضرت عباس عبداللہ ابن عباس آل عقیل آل جعفر اور مسلمانوں انہوں نے کلمہ پڑھے آؤ ایک پاسے آل مل گئی ہے ایک پاسے اعزاز اہل بیت داؤ آل محمد داؤ اور دوسری طرف اعزاز صحابیت داؤ مننا پڑے گا کہ دوہرے آزاد جس طرح اظہار میں کرنا چاہنا ہوں بطور نقطہ یا بطور اشارہ ایک بات عرض کر دیا ہوں میرے پیغمبر اللہ دے نبی نے میرے اپیرا سب تو بعد اندر میرے اللہ نے جناب میرے پیغمبر دا ظہور کیتا مبعوث کیتا ایک نبی نہیں بنایا بلکہ ختم نبوت دا تاج بھی سجا دیتا ہے اس واسطے مسلمانوں ذرا محبت دا اظہار کرنا چاہنا ہوں میرے پیغمبر دے اہل بیت دے اندر آواز دیتی ہے آنکھیں فاطمہ جی بابا قریب آ جاؤ حضرت سیدہ فاطمہ حضرت سیدہ امی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ میرے اپیرا صدیق باپ دی صدیقہ بیٹی مہاجر باپ دی مہاجرہ بیٹی الگوئے کون ہے حضرت ماں کی امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی نے میرے پاک پیغمبر دے بطنے پاک دے اتے موڑیاں کندیاں دے اتے بلیک رنگ دی کا چادر جناب کالے رنگ دی چادر ہے تے میرے پیغمبر آکھیا فاطمہ آ جاؤ سیدہ فاطمہ آئی آؤ آکھیا حسن آ جاؤ حضرت حسن آئے نے آکھیا حسین آ جاؤ حضرت حسین آئے نے میرے اپیرا کمر دے پیچھے کان پیچھے کون ہے حضرت علی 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 رضی اللہ تعالیٰ اس طرح بیٹھے آکھے آؤ علی اگے آ جاؤ اور مسلمانوں انہاں سارے دے اتے چادر دے دیتی ہے تے کمری والے مصطفیٰ نے آکھے آؤ اللہم اللہم اولائی اہل بیتی ہر ایک دا ذوق اپنا اپنا شوق اپنا اپنا ہے
جدو میرا نبی کہہ دے کہ اے میرے اہل بیت میرے کہہ بھی کنوں رہے نے ڈائریکٹ اللہ نو کہہ رہے نے اللہ جی میں اس طرح قرآن دی آیت اتار دیتی ہے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اے جڑے نے انہاں نو بھی انج دا ہی پاک کر دے کہہ دو ذرا سبحان اللہ محبت نال کہہ دو اللہ عمل دی توفیق دے دے پھر کہہ دو تے میرا دل کردا ہے میں قرآن دی آیت ذرا ذوق نال سنا دیاں اللہ تانوں مینوں اے پیار نصیب فرما دے ہولی ہولی کہہ رہے ہو ذرا اچھی کہو لو جی ہن جنوں سمجھ آئے نا وہ سبحان اللہ کہن گے تے جڑے نام ہی کہن نا آ جڑے میرے اسٹیج والے دوست نے ضرور کہن گے اللہ سانو سارے نو قرآن دی دولت نال مالا مال فرما وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ ٹھنڈ پہ جے وَمَن يَقْنُتْ مِنْكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا يَا نِسَاءَ النَّبِيِّ لَسْتُنَّ كَأَحَدٍ مِّنَ النِّسَاءِ إِنِ اتَّقَيْتُنَّ فَلَا تَخْضَعْنَ بِالْقَوْلِ فَيَطْمَعَ الَّذِي فِي قَلْبِهِ مَرَضٌ وَقُلْنَ قَوْلًا مَّعْرُوفًا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ فَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا تکبیر قرآن مصطفیٰ مطلق حق اہل حدیث شہداء اہل حدیث علماء اہل حدیث دار نور نبوت مرکزی جمعیت اہل حدیث ماشاءاللہ جی ماشاءاللہ تسی زندہ آباد تے ہمیشہ ہی زندہ آباد ساڈی تواڈے دعا ہے ہی ہے تے دوسری دعا ہے اللہ تانوں اپنی لڑائیاں تو بچا کے غیراں دے پلے پا دے تواڈے سلوک آ جائے اتفاق آ جائے اتحاد آ جائے حافظ عمر صدیق حافظہ اللہ تعالی دی تواڈے سینے وچ قدر آ جائے میری یہی دعا ہے ایویں ایک بندے مگر ڈانگ چوک کے چڑھ جاندے نے بس اللہ انہاں نوں بچا لے تے حافظ عمر صدیق دی اللہ حفاظت فرمائے کہہ دو جدا دل نہیں کردا بھی کہہ دے عزیزان ایمان میرے مسلمان ویران رب دا قرآن پروردگار عالم اعلان فرمایا دوسرا مقام اللہ دی قرآن دا فَقُلْ تَعَالَوْا نَدُو آیات مبالہ جدو نازل ہوئی اور مسلمانوں اس حدیث دیا راوی آؤ میری ماں سیدہ ماں کی ام سلمہ رضی اللہ تعالی میرے ابیرہ میرے نظر اندر ہر اہل حدیث قابل صد احترام ہر اہل حدیث تعظیم توقیر دے احترام والا اس واسطے میں اظہار کرنا چاہنا ہوں میرے پاک پیغمبر علیہ السلام دے قلبے اطہر دے قرآن آیا ماں کی ام سلمہ فرماتیاں نے میرے پیغمبر آکھیا حسین آ جاؤ حسن آ جاؤ انہاں نوں بلایا آکھیا فاطمہ آ جاؤ حضرت علی نوں اس طرح کنڈ دے پیچھوں پھڑے آؤ اپنے نال بٹھایا چادر دے اندر لے لے آؤ اپنے رب نال گلاں کیتیاں آکھیا اللہم اولائی اہل بیتی میرے پاک پیغمبر علیہ السلام ایک موقع تے اس طرح میں آکھے آؤ اللہم اولائی
اہل بیتی. اگلے الفاظ کی نے فرمایا وخاصتی. اللہ صرف میرے اہل بیت نہیں بلکہ میرے بڑے خاص نے حضرت بڑی معذرت نال صرف 10 منٹ واسطے اجازت. اللہ تہاڈا اقبال بلند کرے, اللہ تہاڈیاں عزتاں عظمتاں دے اندر برکت فرمائے. ہر برے وقت دے سر تو اللہ تانوں اپنی حفظ و امان اندر رکھے. انیاں دعاواں دے دتیاں بڑی محبت تے بڑی معذرت نال. ہن چند باتاں میں آخری کرنا چاہنا. اس مرکز دے اندر, اس جامعہ دے اندر, علی المرتضی مسجد دے اندر ایک بار نہیں میں کئی باری آیا ہوں, لیکن آج میں جلدی دے اندر آیا ہوں. اگے جدوں نہیں آیا ٹائم کھلا لے کے آیا ہوں, لیکن چند باتاں عرض کردا جاواں. میرے پاک پیغمبر علیہ السلام دے غلاماں دی محبت کیسی ہے نال اللہ دا قرآن پڑھیا بینہم. جدوں میں قرآن دی تلاوت کی تھی میرے پیغمبر تے صحابہ دیاں محبتاں اہل بیت نال کیویں نظر آئیاں. اور میں جڑا عرض کرنا چاہنا ابتدا دے اندر میں قرآن دی آیت پڑھی ہے اجراہا مرتین. میرے اقیرہ اعزاز اہل بیت دا رب نے رکھے آؤ 22واں پارہ تے پہلی آیت دے اندر میرا مولا کہندا ہر ایک نو میں اجر دیتا ہوں. صحابہ تے نبی تے غلاماں نو اجر دیتا, پر جدوں اہل بیت دی واری آئی ہے آکھیا اجراہا مرتین, میں اللہ نے ڈبل اجر عطا کیتا ہے. اور مسلمانوں ذرا ہور کے چلنا. میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا حضرت حسن حسین نال انیاں محبتاں کیتیاں, اتنا پیار کیتا, انہاں دے عقیقے دا انتظام میرے پیغمبر نے آپ کیتا. کیسے اہل بیت نے میرے پیغمبر نے گھٹی دے طور تے اپنا لب انہاں دے منہ دے اندر پایا. اور مسلمانوں ایک کون نے جنہاں نو میرے پیغمبر نے اپنے آؤ کدیاں تے اٹھایا تے بٹھایا. میرے پیغمبر دے سینہ پاک تے چڑھ کے کھیلن والیاں ایک گلیاں اس شہزادے نے میرے پیغمبر دے نال محبت اس قدر زیادہ کہ میرے پیغمبر مسجد دے اندر آقا دا سر سجدے دے اندر حسن و حسین آئے نے کندیاں تے سوار ہو گئے نے بست مبارک تے چڑھ گئے نے تے میرے پیغمبر نے سجدہ لمبا کر دیتا ہے. یہ شہزادے کرما جان میرے پیغمبر دے صحابہ دے وچوں اے انمول دوویں شہزادے جدوں مسجد دے اندر آئے نے کدی سجے تے کدی کھبے گردے نظر آئے. میرے پیغمبر نے گوارا نہ کیتا انہاں نو اٹھا کے گندیاں تے اس طرح بازواں تے اٹھا کے اپنے سینے نال لا کے منبر تے بٹھا دیتا گیا. اے میرے پیغمبر دیاں کلیاں جنہاں دے بارے میرے آقا کھیا میں حسین وچوں حسین میرے وچوں. ذرا توجہ کرنا انہاں لفظاں نال حضرت صدیق اکبر آئے نے اظہار محبت دا کرنا چاہنا. آسمان بولا مجھ پہ کیسے تارے ہیں, زمین بولی مجھ پہ صحابہ پیارے ہیں. اور مسلمانوں میرے پیغمبر دا غلام آیا حضرت صدیق اکبر آئے رضی اللہ تعالی. حضرت صدیق اکبر نے ویکھے آؤ یہ کون سامنے نظر آیا, یہ نام حضرت حسن بخاری پاک دے وچوں عرض کر رہے ہو. اور مسلمانوں بخاری شریف دیاں روایات تیرے سامنے رکھ رہے ہو. حضرت عقبہ بن حارث رضی اللہ تعالی, حضرت زید بن حارث رضی اللہ تعالی انہاں تے کولوں روایتاں حضرت ماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا اس حدیث دیاں راویاں یہ مسلسل تسلسل نال اس بات دا اظہار کر دیاں اور لوگوں میں منیا اذا رفع یدیہ میں رفع الیدین کیوں کرنا. صحیح البخاری دے اندر انہاں جناب روایات نقل کیتا گیا حدیث پاک چوں ملیا میں رفع الیدین کرنا شروع کیتا. میں جناب فاتحہ خلف الامام دا قائل کیوں ہوں, میں فاتحہ کیوں پڑھنا وجہ کیے میری نظر در بخاری پاک دے اندر عبادہ بن صامت رضی اللہ تعالی ان حدیثاں دے راوی لا صلاۃ لمن لم یقرأ جتھے میں پیغمبر دی ادا رفع الیدین نو تسلیم
کیتا خندہ پسانی نال انہاں وچوں تیرے ول آ گیا اور مسلمانوں بالکل اسی طرح مدثر بھائی اس میرے بھائی نوں بھی بٹھا دیتا جائے مدثر انہاں نال گلاں بعد اندر کرنا انہوں بھی بٹھا دیتا جائے میرا چند باتاں بڑی معذرت نال عرض کر کے تے جانا چاہنا میرے پاک پیغمبر علیہ السلام دیا ادامہ منیاں بجا کیے اور سہنی سہنی تیری ہر ادا سہنے آؤ فلکاں والے بھی آکھن مرحبا سہنے آؤ جنہوں پیغمبر دی اداوے کی علا صدری ہاتھ سینے تے بن لاؤ میرے پیغمبر دی اداو میں انہوں من لیا اللہ دے فضل نال اللہ دی رحمت نال اور مسلمانوں رکعات تراوی دی میں من لیا توجہ کرنا اینا لفظاں وال جس طرح میرے پیغمبر نے آکھے آؤ حقیقہ کرنا اس طرح منے آؤ میرے پیغمبر دیاں اداواں تے میرے پیغمبر آکھے خیال کرے آجے حسین میرے وچوں میں حسین وچوں آؤ بلکہ میرے پیغمبر نے آخری حجت الوداع دے موقع تے خطبہ دیتا ہو میرے پیغمبر آکھے خلیف خلفتین میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا کائنات دے امام نے ارشاد فرمایا اور میرا مسلک میرا عقیدہ صرف میرا عقیدہ نہیں بلکہ میں کہنا حضرت صاحب مولانا سردار عابد حافظہ اللہ تعالی دا عقیدہ صرف اتنا دا نہیں میں کہنا ادریس اسری صاحب میں کہنا میرا ایک ایک نمازی اگر میں شبیر وال ویکھاں تے داڑھی مننا وے لیکن او دا وی اے ہوئی عقیدہ کہ دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں سوہنا اے ہو جیا جگ وچوں لبدا ہی نہیں سوہنے نبی دی زبان ساڈے واسطے قرآن اسے ہور دا بیان چنگا لگدا ہی نہیں صحیح مسلم پاک دے الفاظ میری نظر اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا آکھیا ایوہ الناس میرے ابیرہ ایک کون کہہ رہے آؤ جدے بارے رحمان آکھیا وما ینطق عن الہوا جدی ہر ادا ہر گل ساڈے لئی دین ہے میرے پیغمبر آکھیا ایوہ الناس وَإِنَّمَا أَنَا بَشَرٌ میرے پاک پیغمبر علیہ السلام آکھے آؤ کہ اے لوگو میں اللہ دا نبی بشرا انا بشر میں بشرا جو بشر آؤ لیکن میری گل سن دے جاؤ ایک وقت قریب آئے گا وہ وقت ٹائم آ جائے گا یوسکو این یأتی رسول ربی فاجیبو کہ پاک پیغمبر علیہ السلام فرمایا میرے کو ایک فرشتہ آئے گا ادا نا اسرائیل جدو میرے کو آئے گا میں دی دعوت قبول کر لواں گا دی دعوت من لواں گا تے ایک بات دا خیال کرے آجے آؤ میں اعلان کرنا وَأَنَا تَارِكٌ فِيكُمْ ثَقَلَيْنِ دو چیزاں چھڑ کے جا رہے آؤ تے میرے پاک پیغمبر علیہ السلام آکھے آؤ کہ بڑیاں بھاریاں چیزاں میں تہاڈے درمیان چھڑ کے جا رہے آؤ او دے وچوں اولہما کتاب اللہ سب تو پہلے نمبر تے رب دی کتاب سب تو پہلا رب دی کتاب کی اللہ دی کلام اللہ عز و جل اللہ رب ذوالجلال دی کتاب تواڈے کول چھڈ کے جا رہے دوسری گل کی کہی ہے میرے پاک پیغمبر محمد ٹھنڈ پہ جائے ذرا اچھی کہہ دو یہ دے بارے کیا نا اولہما کتاب اللہ فیہ الہدا والنور فخذوا بکتاب اللہ واستمسکوا میرا نبی کہہ رہا ہے کہ پہلے نمبر تے قرآن نو مضبوطی نال تھام لینا ہے پکڑ لینا ہے پھر اگلی گل کی ہے یہ پکڑو گے نور بھی ملے گا ہدایت بھی ملے گی صحابہ اہل بیت نے پڑھیا تے کنوں پڑھیا بولو کنوں پڑھیا فردوہ الاللہ پہلے نمبر تے قرآن اللہ سانو بھی قرآن والآن دی توفیق دے دے جہاں سارے آمین کہہ دیو عزیزان ایمان
میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا نے اور مسلمانوں پھر کیا کیا ثم قال وَأَهْلُ بَيْتِي أُذَكِّرُكُمُ اللَّهُ فِي أَهْلِ بَيْتِي أُذَكِّرُكُمُ اللَّهُ فِي أَهْلِ بَيْتِي أُذَكِّرُكُمُ اللَّهُ فِي أَهْلِ بَيْتِي میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دے قلب اطہر تے قرآن آیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت انہاں لفظاں تے غور کر شیر آیا نعرہ تکبیر مصطفیٰ نعرہ مصطفیٰ علماء اہل حدیث ناظر اسلام مولانا عبداللہ نصار ماشاءاللہ ماشاءاللہ اہلاً سہلاً مرحبا حضرت شیخ محترم اہلاً وسہلاً مرحبا بلے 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 آگے آجو سٹیج تے ادھر آجو میرے کول آجو ادھر آجو ایتھے آجو کیا تو لیڈرو وزیرو قائدین ایتھے آجو میں تو لیڈر کہنا کوئی تو کوے نہ کوے تو کوئی کوے نہ کوے میں تے کہنا ہے لیڈر نے ساڑے ماشاءاللہ بھائی عبدالرزاق آباد صاحب دا بھی آنا اللہ قبول فرمائے ماشاءاللہ ایک قیادتہ ہمیشہ اللہ حافظ خالد صاحب ماشاءاللہ محلہ غالباً ہو جنہوں نال ہوں داسی موڑ دیں بولے دی چکی تو سامنے اسلام نگر ہائے ہائے اے ویکھو نے میری پرانیاں سہیلیاں بڈیاں ہو گئی نے ویکھو شاید اے بڈھے ہو گئے ہجوان اللہ دے فضل نال الحمدللہ اللہ پاک سانو انج ہی رکھے سارے پھر کہہ دو آمین حضرت شیخ صاحب تشریف لے آئے نے تے صرف میں دو گلاں کرنیاں تے ایک تو 2 منٹ دے وچ کیونکہ میں بزرگاں دا الحمدللہ ادب دلوں کرنا تے اللہ مینوں ہمیشہ با ادب بنائے کئی انج دے نے جڑے بزرگاں نوں سوائے تنقید کرن تو بیچارن روٹی ہضم نہیں ہوندی رات نیندر نہیں پیندی جو تک کوئی لوچ نہ تال لین اللہ پاک عمل دی توفیق دے سارے آمین کہو اچھی کہو عزیزان ایمان میرے مسلمان ویران رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا دا غلام نام دا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی حضرت عبدالرزاق عابد حفظہ اللہ میرے جماعت اہل حدیث ذرا توجہ کرنا تھوڑی عظمت نو سلام حافظ خالد صاحب انہاں لفظاں تے غور کرنا میرے پیغمبر دا صدیق آیا صحیح البخاری ارقبو حضرت صدیق اکبر آکھیا کہ اے شہزادہ حسن انج لگتا میرے پیغمبر دے مصابے میرے پیغمبر نہ شکل و صورت مل دیئے حضرت علی آئے نے رضی اللہ تعالی حضرت صدیق اکبر رضی اللہ تعالی اس طرح مسجد دے اندر نکلے نماز عصر تو بعد فارغ ہو کے جا کے ویکھے آؤ یہ سامنے بچے دے اندر کھیلن والا کھیلدا نظر آیا اوے کون ہے حضرت حسن یہ شہزادہ میرے پیغمبر نال پیار کرنے والا میرے پیغمبر دی محبت دا دم بھرنے والا حضرت حسن کھیلدا نظر آیا حضرت صدیق اکبر نے کندھیاں تے اٹھا لے آئے کندھیاں تے چک لیا اٹھا لیا تے کندھیاں تے اٹھا علی علی سن لو حسن نبی ورگا تے نال کہہ رہے نے حسن میرا دیکھیا جی انج پک حسن تیرے تو میرا باپ قربان ہو جائے تیری عظمت تو میرا باپ فدا ہو جائے حسن تیری شکل و صورت ویکھ کے محمد دی یاد آ جاندی ہے میرے بھائیو میں انہاں لفظاں تے اتفاق کرنا تے نال اے شکوہ چھڑ کے چلنا کہ میری گل پوری نہیں ہوئی حکیم سید احمد سعید صاحب اللہ تواڈے ادارے نور نبوت نو اور تانوں سارے نو کامیابی دے تے صرف ایک ہی گل جڑی میں کہی سی 2 گلاں کرنیاں نے ایک ہو گئی حسن وال رضی اللہ ایک چھوٹا جا اشارہ کہ حضرت حسین پھر بولو ذرا نا جی نا سوچیا جے بھی نا یہ ہنے پوری ہو جانی ہے حسین جنت دا بادشاہ مسلمانوں ذرا تھوڑی جی اونچی کہو سبحان اللہ اللہ دی رضا علی ایک باری پھر کہہ دو
حسین جنت دا بادشاہ حسین جنت دا بادشاہ حسین آل رسول لکھ لے شیخ صاحب فرما رہے ہیں کہہ دیو پوری ہو گئی ہے الامر فوق الادب ہو گئی ہے یہ تو مننا پینا کہ عثمان اللہ دے فضل نال با ادب ہے تے با ادب ہی رہے گا انشاءاللہ چلیے میں جانا